سورت نو میں جانا کھا جانا کے جان جہانا کھا سچے آکھاں تے رب دی شانا کھا جس شان تم شانا سب بنیاں مکھ چند بدر شاہ شانیے متھے چمک دی لاٹ نورانیے کالی زلف تے اکھ مستانی محمود اکھیں مد بریاں کالے کندل زلف سجن دے تات چلے ہون کیڑا اکھیاں دے وچ اکھیں بے کھڑی فرماندے نے جو کسے دا عاشق ہووے بہانے کر
کیا فرماندے نے سڑ گئے تھم منک مضمون دیتا گیا سی میں اسی طرف انشاءاللہ سڑ گئے تھم تحمل وعدے ٹٹھے صبر چبارے سارا فرمایا نا اسے دی گل کردا اودی کیوں گل کردا اودی وضاحت شعر چ آپ فرماندے نے سڑ گئے تھم تحمل والے کٹھے صبر چبارے کس نیوں پڑھا رے سونیا اگے محمد بخشا تے کس نیوں تحمل والے سڑ گئے سڑ گئے تم کاسد گلیا اسیں تھک گیا تک تک ڈاک تانے دیون لوک بگانے اے منہ موڑے کیوں فریاد نہ پہنچی تے تک جڑی چیر گئی افلاک آدم موتی اتھروں دے اساں رول گتے وچ خاکا سڑ گئے تھم تحمل والے صبر چبارے سونے اگے محمد بخشا تے کس نیوں جنا عشق جنا عشق نمازاں پڑیاں او کدے نہیں عمر دے دلوں نماز تو پڑھدا نہیں بابو نے اشارہ تو لے جئی نیتی جئی نا نیتی